نو سجدے کر کر کے میرے پیر نے رب نو منا لینا دن حشر نو سجدے کر کر کے میرے پیر نے رب نو منا لینا دن حشر نو سجدے کر کر کے میرے پیر نے رب نو منا لینا ساڈے ورگے او گناہگارانو ساڈے ورگے او گناہگارانو مولا گھٹ کے سینے لا لینا دن حشر نو سجدے کر کر کے میرے پیر نے رب نو منا لینا جدو کل نبیاں نے نا کرنی جدو کل نبیاں نے نا کرنی کل رب دے سجن نے ہاں کرنی کل رب دے سجن نے ہاں کرنی اوتے سب نبیاں اوتے سب نبیاں اوتے سب نبیاں کوئی زبان خاموش رہ کے دکھ لگے گا اوتے سب نبیاں میرے آقا نو اوتے سب نبیاں میرے آقا نو اپنا سردار بنا لینا دن حشر نو سجدے کر کر کے میرے پیر نے رب نو منا لینا ات کو سردا ایک حوض حسی ات کو سردا اللہ جڑا اچھی سبحان اللہ پڑھے حوض کوثر دا پانی پینا نصیب فرما ات کوثر دا ایک حوض سی جتے سونا جل و فروز سی جتے سونا جل و فروز سی جن جام کوثر دا پی لینا جن جام کوثر دا پی لینا انہوں رب نے اپنا بنا لینا دن حشر نو سجدے کر کر کے میرے پیر نے رب نو منا لینا چک چک کے اڈیاں لوکی ویکھن گے چک چک اڈیاں لوکی ویکھن گے اے شان والا کون آیا اے شان والا کون آیا اوتھے اڈیاں چکھنیاں تیرے ہاتھ چکھنے چاہی دینے جڑا جڑا نبی نالا پیار کر دے چک چک کے اڈیاں لوکی وے سارے سارے چک چک کے اڈیاں لوکی وے کھنگے اے شان والا کون آیا اے شان والا کون آیا جدو سونے حمد دے جھنڈے نو جدو سونے حمد دے جھنڈے نو بسم اللہ پڑھ کے اٹھا لینا دن حشر نو سجدے کر کر کے میرے پیر نے رب نو منا لینا ساڑے ورگے او گناہگارانو ساڑے ورگے او گناہگارانو مولا گھٹ کے سینے لا لینا اللہ پاک دا بہت بڑا احسان ہے کہ جس رب نے سانو ساریانو مسلمان بنایا اللہ پاک دا بہت بڑا احسان ہے کہ جس رب نے سانو ساریانو عقیدہ توحید عطا فرمایا اللہ پاک دا بہت بڑا احسان ہے کہ جس رب نے امام اعظم قائد اعظم خطیب اعظم مرشد اعظم محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دا امتی بنایا پیارے بھائیو میں شکر گزار ہاں مشکور ہاں اپنے انہاں دوست احباب دا جنہاں نے گھاج دے پروگرام دا کانفرنس دا انعقاد فرمایا معاونین منتظمین محنت کرن آڑے کوشش کرن آڑے کاوش کرن آڑے تگدو کرن آڑے کھانا پکاون آڑے ویڈیو آڑے بائی ساؤنڈ آڑے بائی دیگر احباب خصوصاً میرے پیارے میرے مربی مشفق اور مکرم
ناصر اقبال صاحب حافظہ اللہ تعالی دعا کرو کہ اللہ پاک سب نو صحت آڑی ایمان آڑی تقوی آڑی لمبی عمر عطا فرمائے۔ پیارے بھائیو، میرے تو قبل بڑے خوبصورت جاندار شاندار پرسوز پرسرور بیان ہو چکے، میرے تو بعد فضیلت الشیخ استاذ الخطبہ حضرت مولانا شفیق الرحمن چشتی صاحب حافظہ اللہ تعالی دعا کرو کہ اللہ جان بابا جی نو صحت آڑی ایمان آڑی تقوی آڑی لمبی عمر عطا فرمائے اور انہاں دا سایہ ساڑھے سیران تے اللہ تا دیر آباد فرمائے۔ یقیناً تسی بھی اللہ اور اللہ دے رسول دا پیار محبت الفت اور عقیدت لے کے آئے ہو کہ گرمی دے موسم دے اندر رات تقریباً 1 بجے دے نزدیک ٹائم ہو چکے ہے۔ کون کندے مگر بند ہے یا تانو رب دا پیار لے کے آیا ہے یا سونے نبی دی محبت لے کے آئی ہے۔ توڑے واسطے تین دعاواں کرا، مسافر بندہ حدیث پاک ہے مسافر دی دعا اللہ قبول کر دے۔ اللہ مرنا سب نے ہے جدو اسی مریے سانو عذاب قبر تو محفوظ فرما۔ اللہ کل قیامت والے دن کوئی سایہ نہیں ہوئے گا، سورج 1 کلومیٹر تے ہوئے گا، گرمی دی بڑی شدت ہوئے گی، اللہ اپنے عرش عظیم دا سایہ نصیب فرما۔ گرمی دی وجہ دے نال بڑی پیاس لگی ہوئے گی، اللہ محبوب دے ہتھوں دے کوثر دا پانی پینا نصیب فرما۔ پیارے بھائیو، امت محمدیہ تے اللہ نے اور امت محمدیہ نو اللہ نے جو چیز بھی عطا فرمائیے او اعلیٰ عطا فرمائیے۔ اگر دن عطا فرمایا، جمعۃ المبارک دا دن عطا فرمایا او سارے دینہ نالو اعلیٰ، اور اگر کتاب دی باری آئی تورات زبور انجیل صحیفے بھی آئے، لیکن ساریاں کتابیں جو اعلیٰ کتاب عطا فرمائی جن دا نام قرآن مجید ہے، اور اگر پیغمبر دی باری آئی تو سارے پیغمبران نالو اعلیٰ جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم اللہ نے پیغمبر عطا فرمائے۔ لیکن اسی نبی نال بھی بے وفائی کرنے آئے اور قرآن نال بھی بے وفائی کرنے آئے۔ قرآن پاک بڑی اعلیٰ کتاب ہے، بڑی عمدہ کتاب ہے، بڑی پیاری کتاب ہے، بڑی اچھی تے بڑی سچی کتاب ہے۔ مسلمان کسے چیز تو بھی اتنا دور نہیں ہے جنہ دور قرآن مجید تو ہو گیا ہے۔ ایک سکول دے اندر استاد اپنے شاگرداں کول جاندا ہے، سٹوڈنٹ کول جاندا ہے، طالب علماں کول جاندا ہے، اپنی کلاس روم وچ جاندا ہے تے کلاس چیک اعلان کردا ہے کہ بیٹا اسی سکولے ایک لائبریری بنائی ہے، اسی ان دے اندر کتاباں جوڑنیاں ہیں، ہر گھر دے اندر کوئی نہ کوئی کتاب موجود ہوندی ہے، کوئی نہ کوئی بک پئی ہوندی، او کتاب لے کے آؤ۔ جس کتاب دا مطالعہ اور جس کتاب نو کوئی بھی نہیں پڑھدا، جدو صبح ہوئی سارے بچے آئے، استاد بھی آیا، استاد نے پوچھا بیٹا کی لے کے آئے ہو؟ ایک بچہ آیا وہ بھی قرآن پاک لے کے آیا، دوسرا بچہ آیا قرآن پاک لے کے آیا، تیسرا بچہ آیا قرآن پاک لے کے آیا۔ استاد آندا بیٹا گل کی ہے سارے قرآن پاک لے کے آئے ہو، کی وجہ کوئی اور کتاب نہیں ملی؟ فرمایا استاد جی اسی تا جدن دا ہوش سنبھالے آئے، اس کتاب تے مٹیاں پئیاں رہ گیاں، کوئی جھاڑن والا نہ آیا، اس کتاب تے جاڑے لگے رہ گئے، کوئی صاف کرن والا نہ آیا۔ میرے بڑے بھائی استاد جی، میریاں بہناں والدین دوسری کتاباں دا تا مطالعہ کر دین، لیکن قرآن کریم دا مطالعہ نہیں کریں۔ اللہ سانو قرآن پاک دی تلاوت کرن دی توفیق عطا فرمائے۔ ستا پہ ہیں بیدار و سونا چلا، اللہ تینو برکت دے بے، سونا ہوڑا کر کے چلا سون، اللہ تینو ایمان صحت والی لمبی زندگی عطا فرمائے۔ دعا کرو کہ بسم اللہ ساؤنڈ چونیاں آڑے، اللہ انہوں اپنے کاروبار دے اندر مزید برکتاں تے ترقیاں عطا فرمائے۔ بڑے محبت آڑے محب العلماء
بڑا پیارا ساؤنڈ چلاندے ہیں اور دینی پروگرام تے صرف انہاں دا ساؤنڈ چلدا ہے. دعا کرو کہ اللہ انہاں تے برکتاں اور رحمتاں دے نزول فرمائے. اچھی آمین کہہ دیو. بس تسی محبت نال سبحان اللہ پڑھو. آپا سونے رب دا سونا قرآن پڑھیے. اوہ اچھی بولو. الف لام میم ذالک الکتاب لا ریب فی ھدی للمتقین. ایدے توجہ میرے لے کرو, غور میرے لے کرو. بتی ہوندی جاندی راندی پاکستان ہوئے تو مڑ بتی نہ جاوے مننے چی گل نہیں ہوندی. ایدے توجہ میرے لے رکھو. تسی میں بیٹھے ہو تے میں بھی بیٹھا. اللہ فرما رہا ہے آئے جڑی لا ریب کتاب ہے, بے عیب کتاب ہے, سونی کتاب ہے, سچی کتاب ہے, سچی کتاب ہے, اعلیٰ کتاب ہے. جیسا کتاب در کوئی شک و شبہ نہیں ہے, جیسا کتاب در کوئی غلطی نہیں ہے, جیسا کتاب کوئی تغیر تے تبدیلی نہیں ہے. اے بڑی پیاری کتاب ہے. ان دی حفاظت دی ذمہ داری میرے سونے رب نے لئی ہے. اللہ فرما رہے ہیں قرآن پاک دے اندر اِنَّا نحن نزلنا الذکر وَإِنَّا لَهُ لَحَافِظُونَ. اللہ فرما رہے ہیں اس قرآن پاک دی حفاظت دی ذمہ داری میں رب نے لے لئی ہے. اللہ شہن شاواں دا شہن شاہ ہے. میرا اللہ بادشاواں دا بادشاہ ہے. تمام کائنات دا نظام چلاواں نالا میرا سونا اللہ, میرا رحیم و کریم اللہ, میرا غفار تے شکور اللہ, میرا قادر تے قدیر اللہ, میرا حاجت روا تے مشکل کشا اللہ, میرا غوث اعظم تے دستگیر اللہ, فعال لما یرید اللہ, لطیف خبیر اللہ. میرے اللہ دی بڑی اللہ ذات ہے. اللہ فرما رہے ہیں قرآن دی حفاظت دی ذمہ داری میں لے لئی ہے. اس کتاب دے نال اسی بڑا پیار کرنے آئے, اس کتاب دے نال اسی بڑی محبت کرنے آئے, اس کتاب دے نال اسی بڑی عقیدت کرنے آئے. اسی کتاب نو خوب صورت خلاف دن لپیڑ کے کسے اونچی جگہ تے رکھ دینے آئے تاکہ قرآن دی بے ادبی نہ ہو جاوے, تاکہ قرآن دی گستاخی نہ ہو جاوے, تاکہ قرآن دی بے حرمتی نہ ہو جاوے. خوب صورت خلاف دے اندر رکھ کے اسی کسے اونچی جگہ تے رکھ دینے آئے تاکہ قرآن دے نال محبت اظہار ہو جاوے. اسی قرآن نو کھڑ نہیں کرنے آئے لیکن معذرت دے نال ایک گل کرنا چاہنا. اسی تا دلی طورت قرآن نو کھڑ کر گیا ہے, باطنی طورت قرآن نو کھڑ کر گیا ہے. او جتا کھڑ کر دے نہیں آئے لیکن دلی طورت قرآن نو کھڑ کر گیا ہے. نانا مسلمانوں قرآن دے نیڑے آؤ, مسلمانوں قرآن دے قریب آؤ, مسلمانوں قرآن نو پڑھیا کرو, مسلمانوں قرآن دی تلاوت کیتی کرو. اومی تا انسانان جڑے قرآن دی تلاوت بہت زیادہ کر دے آن آمڑ اہمیت طورتے آج دا مسلمان قرآن تو کنا دور ہو گیا ہے. الریاض دا شہر ہے, ایک مسجد اندر امام جناب نمازہ پڑھاندا ہے, ایک گھر والے اس امام صاحب دے نال بڑا پیار کر دینے, اس امام صاحب دے نال بڑی محبت کر دینے, اس امام صاحب دے نال بڑا پیار کر دینے. ہر رمضان دے اندر انہاں دی افطاری کروان دینے. انجے امام صاحب آ گئے نے, امام صاحب نے افطاری کر لئی ہے. جدو افطاری کر کے چلے گئے نے, اے بندہ اپنی بیوی کڑ گیا ہے. جس بندے نے کاری صاحب دی افطاری کروائی ہے اپنی بیوی نو جا کے آدھا ہے اے اللہ دی بندی
اج ایک گل دا مینوں بڑا افسوس ہویا ہے ایک گل دا مینوں بڑا دکھ ہویا ہے ایک گل دا مینوں بڑا افسوس ہویا ہے بیوی بولی دس دیو کی گل ہے آدھے جڑا امام مسجد ہے جنوں آپا بڑے نیک سمجھنے آئے جنوں آپا بڑے چنگے سمجھنے آئے او آج 1000 ریال اپنا چوری کر کے چلا گیا ہے کیڑی لکاون دی ضرورت آئی کیڑی پیسے چوری کرن دی ضرورت آئی اگر لوڑ آئی تھے میرے کڑوں مانگ لیندا چنگی عورتیاں دی کوئی گل نہیں ہے قاری صاحب نو لوڑ ہوئے گی اس واسطے لے کے چلے گئے نے جدو اگلا رمضان آیا مڑ قاری صاحب دیوں میں افطاری کی دی ہے قاری صاحب نے جدو افطاری کر نہیں ہے افطاری تو جدو فارغ ہوئے نے اے بندہ کوڑا گیا ہے آدھا اے قاری صاحب اگر نراز نہ ہو تے ایک سوال کر لواں اگر میرے نال لڑائی نہ کرو تے تانوں ایک سوال کر لواں ایک گل کر لواں ایک بات کر لواں اگر نراز نہ ہو قاری صاحب نے بھائی جان 1000 گلاں کر مینوں نراز ہون دی لوڑ کیڑی ہے اے بندہ بولیا قاری صاحب پچھلے رمضان جدوں آئے آؤ میں تہاڈی افطاری کروائی آئی ایتھے میز تے 1000 ریال پیاسی جدوں تسی اٹھ کے چلے گئے ہو ادو 1000 ریال کوئی نہیں پیاسی قاری صاحب تانوں چوری کرن دی کیڑی لوڑ آئی تانوں پیسے لکاون دی کیڑی لوڑ آئی اسی تاں تواڈے نال دل و جان نال پیار کرنے آئے تسی ساڈے کولوں پیسے منگ لینے آ اسی تانوں دے دینے آ لیکن چوری کرن دی کیڑی لوڑ آئی تسی تاں لوگاں نوں سمجھاندے ہو خود چوریاں کردے ہو تسی لوگاں نوں سیدھے راہ تے لے کے آندے ہو خود غلط راہ تے چلدے ہو خود چوریاں کردے ہو یا قاری صاحب نے گل سنی ہے فوراً رونے لگ پیا ہنجو بہانے لگ پیا ڈائیاں مار کے رونے لگ پیا بندے نو محسوس ہویا کہ قاری صاحب پریشانی رکھ گئے نے قاری صاحب ٹینشن رکھ گئے نے بندے نے ہاتھ بن لے نے اے قاری صاحب مینوں معاف کر دیو مینوں کی پتا سی تسی انی پریشانی لے جانی ہے تسی انی ٹینشن لے جانی ہے کوئی گل نہیں ہے اگر پیسے لے کے چلے گئے ہو میرے ریال لے کے چلے گئے ہو کوئی گل نہیں ہے میں دنیا آخرت چھ معاف کیندا اللہ کو تسی معافی مانگ لو قاری صاحب بولے بڑی توجہ دے نال گل سنن والی ہے اگر ایک گل کر کے میں کرسی تو نیچیاں جاواں میرے آمن دا مل پہ جائے گا تیرے بیٹھن دا مل پہ جائے گا ناصر صاحب دے انتظام دا مل پہ جائے گا بھائیاں دے آمن دا مل پہ جائے گا اے قاری صاحب بولے قاری صاحب بولے آدھے اے بھائی جان میں اس واسطے نہیں رو رہا تو میرے تے چوری دے الزام لایا تو میرے تے بہتان لایا تو مینوں چور بنایا روندا تا پیا 1000 ریال پیا سی او میں بھی ویکھیا او تو بھی ویکھیا جدوں تسی چھت والا پکا چلایا 1000 ریال اڑیا تے زمین تے گر گئے میں تا بھلا کیتا ہے نال قرآن مجید پیا سی نال قرآن مجید پیا سی او 1000 ریال چکیا میں قرآن پاک چ رکھ دیتا ہے کہ رمضان دا مہینہ ہے اے بندے رمضان دے مہینے دے اندر جدو قرآن دی تلاوت کرن گے جدو قرآن نو کھولن گے جدو قرآن نو ریڈ کرن گے جدو قرآن دا مطالعہ کرن گے ادو قرآن پاک دی تلاوت کر لین گے او بھی رمضان گزر گیا پورا سال گزر گیا آئی ادھا رمضان ہو گیا روندہ تا پیا اسی مسلمان آئے اسی نبی نال محبت کرنے آئے اسی نبی نال پیار کرنے آئے لیکن پورا سال ہو گیا اسی قرآن کھول کے نہیں ویکھیا ماں خدا اگر تسی قرآن کھولیا ہوندا تانوں 1000 ریال بھی مل جانا سی میرے تے بہتان بھی نہیں لانا سی نا یارو قرآن دے نیڑے آؤ قرآن دے قریب آؤ قرآن دے نزدیک آؤ ایو قرآن پاک ہے جندے جو تینوں ہدایت ملے گی ایو قرآن پاک کتاب ہے جندے تینوں شفا ملے گی ایو قرآن مجید کتاب ہے جندے تینوں قضا ملے گی ایو قرآن مجید کتاب ہے جندے زندگی گزارن دے طریقے تے اصول ملن گے اگر کوئی بندہ اپنی زندگی خوشگوار کرنا چاہتا ہے قرآن پاک دی تلاوت کر لے گا اللہ اس بندے دی زندگی نو خوشگوار بنا دے گا
ہاں ہاں مڑ لے کے جاواں آ مڑ انہاں بندیاں دے نال تیری ملاقات کراواں جنہاں نو قرآن پڑھن دا بڑا شوق آ جنہاں نو قرآن پڑھن دا بڑا دل لگی ہے ابو موسیٰ عشری رضی اللہ تعالیٰ عنہ قرآن بڑا پیار کردے نے قرآن بڑی محبت کردے نے اللہ نے بڑی سونی آواز عطا کی دی ہے لہنے دمو دی داؤد علیہ السلام آڑے لہجات اللہ نے داؤد جناب موسیٰ بن ابو موسیٰ عشری نو دیتے نے ہائے ہائے داؤد علیہ السلام 70 لہجیاں دے اندر زبور دی تلاوت کردے آڑ جدو زبور دی تلاوت کردے آڑ او دو پرندے بھی رک جاندے آڑ اونا دی تلاوت سنن واسطے ایڈی سونی آواز آڑے ابو موسیٰ عشری میرے نبی نے صحابی نے ایک سوال کرن والے نے سوال کیتا اے ابو موسیٰ تہاڈی شان بڑی ہے تہاڈا مقام بڑا ہے تہاڈی عظمت بڑی ہے تہاڈی رفت بڑی ہے تہاڈے کمال گلاں بڑیاں سونیاں تہاڈیاں بیان ہوئیاں تسی اتنا سونا قرآن پڑھ دیو کہ تہاڈا قرآن میرے سونے نبی محمد بھی ذوق دے نال سن دے نے شوق دے نال سن دے نے تسی ایڈا سونا قرآن پڑھ دیو وجہ کی ہے گل کی ہے بات کی ہے ابو موسیٰ عشری رضی اللہ تعالیٰ عنہ نے جڑا جواب دیتا آدھے اے بھائی جان میری زندگی دا ایک دن گزر جاوے میں قرآن پاک دی تلاوت نہ کیتی ہوئے میں نو اونج رب دے سامنے شرم ہوتی ہے کہ اللہ دی نعمتاں کھاوے اللہ دیاں نعمتاں ہنڈاوے اللہ نے احسانات استعمال کرے لیکن قرآن پاک دی تلاوت نہ کرے یارو امیتا لوگ آڑ جڑے ایک دن قرآن دی تلاوت نہیں کر دے آڑ انہاں نو شرمندگی ہوندی ہے آج سانو کئی دن ہو گئے نے قرآن کھول کے ویکھیا نہیں ہے کئی ہفتے ہو گئے نے قرآن کھول کے ویکھیا نہیں ہے کئی مہینے ہو گئے نے قرآن کھول کے ویکھیا نہیں ہے کئی سال ہو گئے نے قرآن کھول کے ویکھیا نہیں ہے نا یارو ایویں تا لوگ آن ایک میرے سونے نبی نے صحابی نے ایویں شانہ نہیں مل دیا ایویں مقام نہیں مل دے ایویں عظمتہ نہیں مل دیا عبداللہ بن عمر بن ناس رضی اللہ تعالیٰ عنہ جانا میرے نبی دے کھوڑائے نے آدھنے سونے نبی جی گل دی سمجھ آ رہی ہے کنو کنو آ رہی ہاتھ چاہ کے دسے منو پتہ لگے ہون تسی ہنیرے چ بیٹھے ہو اللہ تانوں چاننے چ لے جاوے سارے نو سمجھ آ رہی ہے ہائے ہائے آدھنے سونے نبی جی اللہ نے میں نو بڑی طاقت دیتی ہے اللہ نے بڑی میں نو ہمت دیتی ہے میں قرآن پاک پڑھن دا بڑا شوق رکھنا قرآن پڑھن دا بڑا شوق رکھنا قرآن پڑھن دا بڑا شوق رکھنا سونیوں میں نے اجازت دے دیو کہ قرآن دی زیادہ تلاوت کرا میرے نبی نے فرمایا یارا ایک مہینے دے اندر قرآن دی تلاوت مکمل کرنے لگر آدھے سونیوں اللہ نے طاقت اور دیتی ہے فرمایا چلو 15 دن پورا کر لیا کر اللہ نے طاقت اور دیتی ہے فرمایا 7 دن مکمل کر لیا کر آدھنے اللہ نے طاقت اور دیتی ہے فرمایا 3 دن پڑھ لیا کر آقا عبداللہ بن عمر بن ناس بولے ایک وانی سبحان اللہ پڑھ دے میں تینو جملہ سنا دے واگا عبداللہ بن عمر بن ناس بولے اے سونے ہو 3 دن تمہیں زیادہ پڑھن دی ہمت رکھنا میرے نبی نے فرمایا نا 3 دن تو بیڑے قرآن نو کمپلیٹ کرنا نہیں ہے او یارو انہاں نو رب نے طاقتاں دی تھیاں او قرآن پڑھ دیاں طاقتاں لاندے آن آج اسی گناہاں دے کماں تے طاقتاں لانے آئے او نیکی دے کماں تے طاقتاں لاندے آن ایویں رب نے شانہ نہیں دی دیاں ایویں رب نے مقام نہیں دیتے او جیسے بندے دی بھی شان ویکھو گے جیسے بندے دا ٹور ویکھو گے مگر انہیں بڑیاں قربانیاں دیتیاں ہون گیا مگر اندیاں بڑیاں شانہ بیان ہویاں ہون گیا ایویں تا دنیا دے رب نے راضی ہون دا اعلان کیتا پیچھے ایک بہت بڑی قربانی ہے رضی اللہ عنہم ورضوا
اولئک حزب اللہ الا ان حزب اللہ هم المفلحون تینوں ملنی ہے رب دی رضا صحابہ نال پیار کر لے ایک وجدہ پہ آئے کیڑا کیڑا صحابہ نال پیار کر دے میں آکھنا نہیں ہے کنہ کوئی کر دے جنہ جنہ پیار کر دے ہو انہیں محبت اظہار کرو گے میرا دل کر دے نوڑی ٹھانڈ دے اندر میں پہلی مرتبہ آیا شان صحابہ بیان کردہ پیا صحابہ نال محبت اظہار تسی بھی کرنا ہے میں بھی کرنا ہے ایویں گل نہیں بننی اسی ہون تک سستی کر کے پتہ نہیں لوگاں نے کتے تک پہنچ گئے نے پہلے صدیق دی گستاخی ہوئی اسی خموش رہے عمر دی گستاخی ہوئی اسی خموش رہے پیارے عثمان دی گستاخی ہوئی اسی خموش رہے پیارے علی دی گستاخی ہوئی اسی خموش رہے مڑ لوگاں نے ایویں تا ہمتہ نہیں کیتیاں میرے نبی دی بھی گستاخی کیتی ہے انہاں نوں پتہ لگ گیا انہاں تڑے چ تیل نہیں نے ایتا غفلت دا شکار نے ایتا سو گئے نے لمیاں تان کے سو گئے نے میرا دل کر دے اج لوگاں نوں پتہ لگ جاوے صحابہ دے دیوانے بیٹھے نے اج لوگاں نوں پتہ لگ جاوے صحابہ دے متوالے بیٹھے نے آئے جڑا جملہ ہے صحابہ نال پیار کرنے میرا بابا بھی بولے گا میرے نوجوان بھی بولن گے ماشاءاللہ وہابیاں تے بچے پڑھے ہوشیار نے لیکن اکثریت مینوں نوجوان تے بزرگاں دی نظر آ رہی ہے اے جملہ تسی میرے نال دہرانا ہے تینوں ملنی ہے رب دی رضا صحابہ نال گونج پا دیو صحابہ نال پیار کر لے صحابہ نال پیار کر لے دیکھو میں حکلہ بندہ تسی تقریباً واہ سارے بندے ہو میں بھی سپیکر تو بغیر پڑھنا تسی بھی سپیکر تو بغیر پڑھو مقابلہ ہو جاندہ ہے میری آواز اچھی ہے کہ تہاڈی آواز اچھی میں کلنا تسی ڈھیر بندے ہو تینوں ملنی ہے رب دی رضا صحابہ نال پیار کر لے پچھلا محلہ صحابہ نال پیار کر لے صحابہ نال پیار کر لے ہو سی تیرے تے کرم دی نگاہ ہو سی تیرے تے واہ ہو سی تیرے تے کرم دی نگاہ اللہ دے ہو سی تیرے تے کرم دی نگاہ صحابہ نال پیار کر لے صحابہ نال پیار کر لے ابو بکر عجیب تیری یاری ہے تو تے آقاؤں تو سوئی تک واری ہے تو تے انہاں سوئیاں واریاں تو سبحان اللہ بھی نہیں وار سکنا ہے ابو بکر عجیب تیری یاری ہے تو تے آقاؤں تو سوئی تک واری ہے تو تے آقاؤں تو سوئی تک واری ہے تیری یاری دا قرآن ہے گواہ او تیری یاری دا قرآن ہے گواہ صحابہ نال پیار کر لے سست ملا صحابہ نال پیار کر لے چھوڑ دیندہ جندہ رستا شیطان چھوڑ دیندہ جلدہ رستا شیطان اندے روب نو تے جان دا جہان اندے روب نو تے جان دا جہان اندے روب نو تے جان دا جہان پیار کرے جلو خود مصطفیٰ تیری عمر کمال ہر آدھا صحابہ نال پیار کر لے صحابہ نال پیار کر لے صحابہ نال پیار کر لے ہو سی تیرے تے کرم دی نگاہ ہو سی تیرے تے کرم دی نگاہ صحابہ نال پیار کر لے رضی اللہ عنہم ورضوا عنہ اولئک حزب اللہ الا ان حزب اللہ هم المفلحون ہائے ہائے یارو قرآن پڑھو قرآن دے نیڑے آؤ قرآن دے قریب آؤ یحییٰ بن معاذ رحمہ اللہ تعالی ایک دل کے بندے نے سوال کیتا اے یحییٰ
کوئی تھوڑے دل دی تمنا ہوئے، کوئی تھوڑے دل دی آرزو ہوئے، کوئی تھوڑے دل دی خواہش باقی ہوئے، آدھے نے جی جی میری ایک خواہش باقی ہے، آدھے نے سونا مکان ہوئے، سونا قرآن ہوئے، سونا محل ہوئے، سونا قرآن ہوئے، سونا گھر ہوئے، سونا قرآن ہوئے، سونا مکان ہوئے، سونا قرآن ہوئے۔ میں قرآن دی تلاوت شروع کر دے ماں، قرآن پڑھنا شروع کر دے ماں، قرآن دی تلاوت نو شروع کر دے ماں۔ نہ میرے نزدیک میرے والدین ہوئے، نہ میرے نزدیک میں نو بچے ڈسٹرب کرن والے ہوئے، نہ میرے نزدیک میری بیوی ہوئے، نہ میں نو بھوک لگے، نہ میں نو پیاس لگے۔ قرآن پاک دی تلاوت کردا رہواں، ہر ٹائم تلاوت کردا رہواں، قرآن دی تلاوت کردا کردا، قرآن نو پڑھدا پڑھدا، قرآن دی آیتاں نو ریڈ کردا کردا میں اللہ نو پیارا ہو جاواں۔ آج کوئی ساتھو پوچھے تھوڑی خواہش کی ہے، اور میں نو فلان ٹاؤن دے اندر ایک پلاٹ لے دیو، تھوڑی خواہش کی ہے میں نو پراڈو گڈی لے دیو، تھوڑی خواہش کی ہے میں نو کنیڈا دا تے امریکہ دا ویزا لے دیو، تھوڑی خواہش کی ہے ہائے ہائے آج تا بے وفا ہو گئے، نبی نال لوگ بڑے قادیانی آندے نسی تانو کنیڈا تے یوکے دا ویزا دینے آئے، تسی قادیانی ہو جاؤ تے مسلمان قادیانی بھی ہو جاندے ہیں۔ ہائے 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 آخر ایوی تا انسانان ایوی تا لوگان آدھا قرآن پڑھ دیاں میری روح پروان کر جاوے۔ کون ہی جاندہ شیخ الاسلام امام ابن تیمیہ رحمہ اللہ تعالی بڑی واری جیل دن گئے نے، بڑی مرتبہ جیل چ گئے نے، ہاں ہاں لوگ آدھے نے تو سی جیل تا ڈکو ہم دینے، زناکار ہم دینے، بدکار ہم دینے، چور تے شرابی تے ڈاکیاں مارن والے ہم دینے، اے تے گنہگار ہم دینے، تو سی تا اللہ دینے کے بندے ہو، تو سی جیلے جے کیوں دے ہو آندے نے میں ایرا ایوئی قصور ہے، میں آنا قرآن پڑھیا بھی کرو تے قرآن پڑھایا بھی کرو یارو۔ کدی انہا جناب کمہ دے اندر بندے نو جیلہ ویکھنیاں پاؤندیاں، لیکن گھبرانا نہیں ہے، پریشان ہونا نہیں ہے، کامگین ہونا نہیں ہے، ٹینشن لینی نہیں ہے۔ جدو آخری مرتبہ جیل دے اندر گئے نے انہا 80 مرتبہ قرآن مکمل کیتا ہے، 80 مرتبہ قرآن مکمل کیتا ہے۔ جدو 81 مرتبہ قرآن دی تلاوت شروع کی دی ہے، اس سہتے پہنچ دے فی مقاد صدق یاد ملیک مقتدر۔ جدو اس عید پہنچے دے اللہ نو پیارے ہو گئے نے، روح انہ دی پرواز ہو گئی ہے، خالق حقیقی دنان مل گئے نے۔ ایمان دنان سوال کرنا چاہنا ایڈا مشکل سوال نہیں ہے، بڑا آسان سوال ہے۔ او جڑے بلے قرآن پڑھ دیا انہ دی روح پرواز ہویا، ایمان دنان دسو قرآن شفارش نہیں کرے گا؟ وہ قرآن سفارش کرے گا کہ نہیں؟ بولو تو صحیح، کرے گا کہ نہیں؟ کون کون آندہ نہیں کرے گا؟ کرے گا کہ نہیں؟ کرے گا۔ قرآن پڑھ دیاں حدیث پاک ہے کہ بندہ جس حالت فوت ہوندہ قیامت والے دن اس حالت اٹھایا جائے گا، تیرے سامنے یوٹیوب تے ویڈیو اسن عورت ڈانس کر دی مر گئی ہے، اس حالت اٹھائی جائے گی، گانا سنگر گاندیاں مرے ہے، اس حالت اٹھایا جائے گا۔ نانا یارو ایک تجربے تے مشاہدے دی گل نے ٹائم نہیں تھے بھی دسدا کہ موت دے نزدیک بندے دے زبان تے او لفظ آمدن جڑے عمومی زندگی دے اندر بندہ استعمال کردا رہندا ہے، کدی رب نے موقع دیتا تے اس لحاظ دے نال بھی گفتگو کراں گا۔ نیک قرآن دی تلاوت رکھو، قرآن دی تلاوت ہوئے، ذکر الہی ہوئے، درود پاک ہوئے، تاکہ جدو تنو موت آوے تے نیک کم کردیاں موت آوے، اللہ تنو جنت چھ داخل فرما دے دے۔ الف لام میم ذالک الکتاب لا ریب فی ھدی للمتقین۔
میرے پیارے بھائیوں ابو بکر بن ابی شیبہ انہاں دی وفات دا وقت نزدیک آ گیا، انہاں دی وفات دا وقت قریب آ گیا، چھوٹا ایک بیٹا ہے کوڑ بے کے روئی جا رہے ہیں، ہنجو بہائی جا رہے ہیں۔ باپ بولیا اے میرے بچڑے کیوں روئی جا رہے ہیں، کیوں ہنجو بہائی جا رہے ہیں، کیوں رنی جا رہے ہیں؟ آدھے ابو جی میں کلہ ہی پھرا تسی میرے باپ آج دنیا دا بڑا وڈا سہارا میرے سر تو اٹھ جانا ہے۔ باپ یارو باپ دا رشتہ بڑا اللہ رشتہ ہے، باپ دا رشتہ بڑا عظیم رشتہ ہے، باپ دا رشتہ بڑا پیارا رشتہ ہے، باپ دا رشتہ بڑا محبت والا رشتہ ہے۔ ایوئی باپ ہے جدو باپ دنیا تو ٹر جاوے چلو جڑے تا جوان بیٹے نے انہاں نے اللہ نے ہاتھ پیر دیتے نے وہ اپنیاں کمائیاں کر کے کھا لیندے نے، لیکن جڑے چھوٹے بیٹے انہاں نو براواں میں ٹھڈے مارنے نے، انہاں نو رشتہ داراں میں ٹھڈے مارنے نے، انہاں نو اپنیاں میں ٹھڈے مارنے نے، انہاں نو بیگانیاں میں ٹھڈے مارنے نے۔ اوے جدو چھوٹی عمر دے اندر باپ فوت ہو جاوے مڑ ہوٹلاں تے کام کرنے بھی پوندے نے، جدو چھوٹی عمر دے اندر باپ دا سایہ سر تو اٹھ جاوے مڑو ورک شاپا تے بھی کام کرنے پوندے نے، جدو چھوٹی عمر دے اندر باپ اللہ نو پیارا ہو جاوے سردیاں دا موسم ہوے باہر نکلنا نو دل نہیں کردا پیا ہے، بڑی سردی پوندی پئی ہے، شدید دودھ پوندی پئی ہے، لیکن چھوٹا جا بچہ ہے آتے اندر انڈے پکڑ کے بازار تے بولیاں لا رہے سردیاں جا کسے بندے دا نکلنا نو دل نہیں کردا۔ ایتا اے عمر اس عمر دے اندر بندہ والدین جناب انہاں کھڑو شیاں لیندے، لیکن جنہاں دا باپ سر تو اٹھ جاوے انہاں نو بڑے اوکھے حالات ویکھنے پوندے نے، بندہ سامتا جاندا ہی ہے لیکن تنگیاں دا سامنا بندے نو ضرور کرنا پوندا ہے۔ او جوانو اس مخلص رشتے دی جیندیاں قدر کر لو، جدو رشتہ ٹر جائے گا مڑ منجی نو پکڑ کے آکھیں گا ابا بولتا صحیح ہن ابے نے نہیں بولنا، ابا ہن ہنجو بہا دا صحیح ہن ابے نے نہیں بولنا۔ اوہ میں اسے نوجوان ویلا جڑے کمائیاں دے چکراں دے اندر دور دراز شہراں تے ملکاں دے چلے جاندے نے، ٹیلی فون آیا آج توڑا باپ اللہ نو پیارا ہو گئے مڑ لکھاں دے کرائے بارکے آندے نے، باپ موئے دا منہ ویکھ لویے جیندیاں قدر کیتی نہیں ہے، مرن تو بعد ان کیڑا موے دا پھرنا ہے۔ اے اولاد بھی بڑی کمال دی ہے، اللہ نے کوئی نعمت دے دی تھی ہے، اللہ نے کار دے دی تھی ہے، اللہ نے کوئی سواری دے دی تھی ہے، اللہ نے کوئی چیز دے دی تھی ہے، ان دے مگر لکھا دیندہ ہے ماں دی دعا یعنی ماں نے دعا دی تھی ہے، اللہ نے کار دے دی تھی ہے۔ ایمان دسو باپ نے کوئی بد دعا ماں دی تھی آنے، اور باپ نے کوئی تنو پلوتے دیتے نے، باپ نے کوئی بد دعا ماں دی تھی آنے۔ اوہ ماں تا گھر دے اندر بیٹھی رہی ہے سردی دے موسم دے اندر ٹلالیاں لوڑ کر کے بھون دیاں، ٹرالیاں لوڑ کر کے تھوڑی دیاں، ٹرالی لوڑ کر کے جناب گنے دی روڑا تے جان تڑی تے رکھ کے کون جا رہے ہے؟ تیرا باپ جا رہے ہے، تیری ماں تا گھر بیٹھی ہے، لیکن جوانا تیری بے وفائی دا وے گڑیاں مگر ماں دی دعا لکھانا ہے۔ نانا باپ دا بھی ظرف کمال دا، باپ دا بھی حوصلہ کمال دا، باپ دا بھی جگر کمال دا، باپ دا بھی دل کمال دا۔ ایو تحریر لکھی ہوئی دے مڑ گڈیے چہاس کے بے جاندہ ہے، حالانکہ تحریر لکھی ہوئی ہے بلا ایک وری حکلہ لکھو کہاں باپ دی دعا ماں قدم ہی نہیں رکھنا گڈیے چلے میں پوترنوں کوئی بد دعاواں دیں دی رہی ہیں نا دو ماں قرآن دا اصول ہے، ایک غلطی ایسی بھی کیتی ہے قرآن حدیث دے اندر اللہ نے مشترکہ ذکر کیتا ہے۔ ہاں ایک حدیث دے اندر آیا ہے کہ ماں نو اللہ نے 3 آنکھ دیتے ہیں، ہر تھاں تے ماں باپ دونوں اکول ہے۔ صحیح حدیث ہے کہ ماں دی دعا کدی کدی رد بھی ہو جاندی ہے لیکن باپ دی دعا رد ہی نہیں ہوتی۔ باپ جنت دا درمیانہ دروازہ ہے، اگر ماں دی خدمت کر لیں گا تو باپ نو ٹھڈے مارے گا دروازہ نہ کھولے تو جنت کی میں جاؤ گے۔ بوہا تیری جنت دا باپ تیرا
دا دل نہ دکھا بوہا تیری جنت دا باپ تیرا کدی بھی تو باپ دا دل نہ دکھا کیتا ہے جوان تیلو پال پوس کے کیتا ہے جوان تیلو پال پوس کے باپ دا بوڑا پے وچ بن آسرا کدی بھی تو باپ دا دل نہ دکھا باپ جے ناراض ہووے رب ناراض باپ جے ناراض ہووے رب ناراض باپ دی رضا وچ رب دی رضا باپ دی رضا وچ رب دی رضا کدی بھی تو باپ دا دل نہ دکھا کدی بھی تو باپ دا دل نہ دکھا بوہا تیری جنت دا باپ تیرا کدی بھی تو باپ دا دل نہ دکھا یو جناب ابو بکر بن بنیامین شیبہ دا بیٹا روئی جا رہا ہے ہنجو بہائی جا رہا ہے باپ دا بیٹا کیوں روندہ پیا ہے کیوں ہنجو بہاندہ پیا ہے آدھا ابا جی تو سے اللہ نو پیارے ہو جا رہا ہے آدھا بیٹا نہ روی آئے ویندہ پیا ہے اگر میرے نال پیار کرنا ہے اگر میرے نال محبت کرنا ہے اگر میرے نال دل لگی کرنا ہے اگر میرے نال کیندہ کرنا ہے میری محبتاں دا مل موڑنا چاہنا ہے میری محبتاں دی اجرت دینا چاہنا ہے آئے گھر میں جدن دا بنایا ہے اس گھر چ میں ایک واری بھی گناہ کیتا نہیں ہے ایک واری بھی گناہ کیتا نہیں ہے میں جدن دا گھر بنایا ہے بیٹا میری وصیت پلے بن لے